جی واہ۔ تے اکو ای تیری اوئے اوٹ خدایا، تے ہور نہیں او کجھ سجھدا۔ او جس دیوے نوں آقا توں آپوں بالے، تے او کدوں کسے تھیں بجھدا۔ واہ جی واہ۔ تے خش خش جنا قدر نہیں میرا، اوئے۔ اتے صاحب نوں وڈیائیاں، او میں گلیاں دا اوئے روڑا کوڑا، تے مینوں محل چڑھایا اوئے سائیاں۔ تے میں اک ککھ ساں ککھوں بہت ہولا۔ تیرے کرم سائیاں مینوں لکھ کیتا۔ ہاں، میں اک ککھ ساں ککھوں بہت ہولا، تیرے کرم سائیاں مینوں لکھ کیتا۔ تے تساں لکھ کیتا، میں لکھ ہو کے تہاڈے واسطے فیر نہیں ککھ کیتا۔ صدقے جاواں تیریاں لجپالیاں توں، او نہیں او کدی اپنے کرم توں وکھ کیتا۔ تے سردار اج تک انج تے ویکھیا نہیں، او جویں تساں گناہگاراں دا پکھ کیتا۔ سونے چاندی تے کاغذ دا ورق کوئی۔ ہاں، سونے چاندی تے کاغذ دا ورق کوئی، کوئی قرآن حدیث دا ورق ہوندا۔ او بندے ولی نے، اسی نہیں ہاں بندے، پر بندے بندے وچ سجنو فرق ہوندا۔ سونے چاندی تے کاغذ دا ورق کوئی، کوئی قرآن حدیث دا ورق ہوندا۔ او بندے ولی نے، اسی وی ہاں بندے، پر بندے بندے وچ دوستو فرق ہوندا۔ ولی کامل دے منہ دا اک کلمہ، او کئی ہزار کتاباں دا عرق ہوندا۔ سائیں پرویز ملدا جام بقا اوہنوں، او جیہڑا یاد محبوب چ غرق ہوندا۔ بے شک۔ کپاہ وچ چا ماہیا، کوئی کپاہ وچ چا ماہیا، تے رس کے نہ جائیں سجنا، ساڈا لتھا نہیں او چا ماہیا۔ چا کپاں وچ پائی ہوئی اے، چا کپاں وچ پائی ہوئی اے، تے چھڈ کے نہ جائیں سانوں، کڈی رونق بنائی ہوئی اے۔ واہ جی واہ، خیر ہو گئی۔ سبحان اللہ، خیر ہو گئی، خیر ہو گئی۔ کپاں وچ چا پیتی۔ بابا فیر سرکار تھوڑی دساں۔ کوئی کپاہ وچ چا پیتی تے جنہاں پچھے اوئے اسی رل گئے، انہاں ساڈی نہیں پرواہ کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ قربان جی ہو گئی۔ ٹھیک ہے۔ ہائے ہائے، اللہ۔ ایویں کردا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ جی واہ۔ واہ جی واہ، خیر ہووے، خیر ہووے۔ اک دن عقل آکھدی رکھنی نظر نی۔ ہائے ہائے واہ۔ عشق آکھدا دکھنا چاہیدا اے۔ ہائے ہائے واہ۔ عقل روکدی تے عشق آکھدا اے، متھا یار نوں ٹیکنا چاہیدا اے۔ عقل آکھدی جھگے نوں سانبھ کے رکھ، اپنا آپ سمیٹنا چاہیدا اے۔ عشق آکھدا جھگے دا کی کرنا، اگ بال کے سیکنا۔ جھگا بال کے سیکنا چاہیدا۔ عقل آکھدی ہمت ہے کول تیرے، میرے نال آ دور تک لے چلاں۔ عقل آکھدی ہمت ہے کول تیرے، میرے نال آ دور تک لے چلاں۔ عشق آکھدا دل دیاں کھول اکھاں، تینوں طور توں نور تک لے چلاں۔ عقل آکھدی میری جے گل منیں، تینوں جنت دی حور تک لے چلاں۔ عشق آکھدا حوراں نوں چھڈ ناصر، تینوں درِ حضور تک لے چلاں۔ تے راہ عشق تے ٹرنا بڑا اوکھا۔ راہ عشق تے ٹرنا بڑا اوکھا، ایہہ جے کوئی ٹرے تے یار ملا دیندا۔ ایہہ راہ عشق تے ٹرنا بہت ہی اوکھا۔ تے جے کوئی ٹرے تے یار ملا دیندا۔ ایس عشق دے کم اولڑے نیں، کئیاں نوں سولی دے اُتے لٹکا دیندا۔ لاہ کے تخت توں تاجاں والیاں نوں خاکسار دے وچ رلا دیندا۔ جیہڑے ازل توں راز نئیں حل ہوندے، اوہ راز ایہہ عشق سمجھا دیندا۔ تے اللہ عشق نوں ایسی توفیق بخشی، نیزے اُتے قرآن سنا دیندا۔ نہ ایہہ پیر ویکھے، نہ مرید ویکھے، گھنگرو سیداں دے پیریں پا دیندا۔ آ جاوے جے اپنی آئی اُتے، ایہہ زوراوراں دی دھون نوا دیندا۔ ہتھ پیراں دے چمن نہ دین لوکی، او عشق کتیاں دے پیر چما دیندا۔